الحمد لله وكفى والصلاة والسلام على أفضل الرسل وخاتم الأنبياء أولي الصدق والصفاء منبع الجود والعطاء ماهي الذنوب والخطا وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الهادين المهديين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يخرج من بيته مهاجرا إلى الله ورسوله ثم يدركه الموت فقد وقع أجره على الله وكان الله غفورا رحيما. صدق الله مولانا العظيم. قال النبي صلى الله عليه وسلم حسين مني وأنا من الحسين. قال النبي صلى الله عليه وسلم من نظر إلى الكعبة إيمانا وتصديقا خرج من الخطايا كيوم ولدته أمه. قال النبي صلى الله عليه وسلم من زار قبري وجبت له شفاعتي. وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود پاک با آواز بلند. اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم. مل کے محبت نہ پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا مکین قلوب المؤمنین وعلی آلک و اصحابک یا سیدی یا جد الحسن والحسین. اللہ رب العزت جل وعلا دی بے حد حمد و ثنا. جس رب کائنات دی شان ہے خطائیں دیکھ کر وہ عطائیں کم نہیں کرتا. میرے تے تواڈے رب کریم دی اے شان ہے. خطائیں دیکھ کر وہ عطائیں کم نہیں کرتا. سمجھ میں نہیں آتا کہ کتنا مہرباں تو ہے. اس رب لم یزل دی حمد و ثنا لا تعداد درود و سلام سرور سروراں رسول ہر دو جہاں مالک انس و جاں محبوب رب دو جہاں صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ مقدس دے اندر کہ جنہ دی شان و عظمت وچ اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ فرمایا جن کے ماتھے شفاعت کا صحرا رہا. جن کے ماتھے شفاعت کا صحرا رہا اس جبین سعادت پہ لاکھوں سال. بعد از حمد و نعت صدر محفل پیکر اخلاص پیکر محبت عاشق رسول گدائے در بطول حضرت مولانا استاذ الخطباء استاذ الحفاظ حاجی حافظ دوست محمد صاحب سیالوی دامت برکاتہم العالیہ شہنشاہ نقابت فصیح اللسان میرے بڑے ہی پسندیدہ نقیب جناب محترم عدنان سرور صاحب نعت خانہ نے شیری لسان
گرامی قدر حاضرین، سامعین، برادران دین، امت بہترین، اج دی یہ پاکیزہ محفل دو مقدس حوالیاں نال ہے۔ پہلا حوالہ ذکر سید الشہداء، راکب دوش مصطفیٰ، مرکز مہر و وفا، شہید خنجر جور و جفا، آئینہ جمال مصطفیٰ، پاس بان اسلام، بقائے لا الہ الا اللہ، سیدنا امام عالی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ وعلیہ السلام، آپ دے مبارک ذکر نل اے محفل معانون ہے۔ دوسرا پیارا حوالہ کہ خوش نصیب ساڈے عزیز زائر مدینہ، خوش نصیب زائر مکہ، جناب عزیز محترم غلام یاسین صاحب اپنے بزرگاں دے نال عمرہ کلیاں بھی کریے تھے، بڑی سعادت ہے، لیکن ماں باپ نال اے سعادت ہوئے تے اے بڑی سعادت ہے، والد نال ہوئے، والدہ نال ہوئے، کیونکہ کعبے نو ویکھنا بھی ثواب تے امی تے ابو دے چہرے نو ویکھنا بھی ثواب۔ خوش نصیب نے، سعادت مند نے، جنہیں بلایا ہے مصطفیٰ نے وہی مدینے کو جا رہے ہیں۔ یہ دوسری نسبت ہے، اور میں مبارک پیش کرنا انہوں کہ جنہ دی فیملی جو 4 خوش نصیب مدینے دے مسافر بن رہے ہیں۔ اللہ اکبر۔ مدینہ پاک دی حاضری دے حوالے نال میں اکثر ایک جملہ کہنا ہونا کہ قبلہ اے پھلاں دے ہار سارے لوگ پہنتے ہیں، بڑے بڑے لوگاں نو ہار پوائے جاندے ہیں، پر 2 نسبتاں نال ہار بڑے ہی سجدے ہیں۔ ایک بچہ قرآن پڑھ جائے تے دوسرا بندہ مدینے دا مسافر بن جائے۔ یہ 2 نسبتاں نال حال جے لینا، اے بڑی خوش نصیبی اور سعادت مندی ہے۔ اللہ کریم دی بارگاہ بھی دعا ہے، اللہ کریم انہاں دا اے مقدس سفر آسان بھی فرمائے تے قبول بھی فرمائے۔ بلا تمہید میں چند باتاں ذکر سید الشہداء دے حوالے نال کرنا چاہنا، تہاڈی میرے ول توجہ ہے؟ اللہ تانوں جزائے خیر دے وے، اللہ تانوں برکت دے وے، پوری توجہ میرے ول کر کے۔ یہ دنیا دا طریقہ ہے، نوکران دے سامنے مالکان دا ذکر ہوئے تے نوکر دی اپنے سائیاں دے ذکر ول پوری توجہ ہوئی، تے اسی نوکر ہیں امام علی مقام دے، ساڑھے او سردار نے، ساڑھے او دلدار نے، ساڑھی جان و ایمان دے او مرکز و محور نے۔ ہر جوان بچے بزرگ دی توجہ میرے بل رہے، توجہ بکھری نہ رہے۔ آمن والے حاجی صاحبان دے گلے میں ہار پیسے، پر تواڈی توجہ ذکر سید الشہداء بل رہے، کیونکہ اے ذکر او ذکر ہے جڑا صرف میں نہیں کر رہا، صرف تسی نہیں کر رہے، صرف علماء نہیں کر رہے۔ ذکر امام عالی مقام قرآن وچ خدا بھی فرمایا ہے اور حدیث وچ سونے مصطفیٰ بھی فرمایا۔ ابتدا وچ میں ایک حدیث پیش کرن لگا کہ اے ذکر دا فائدہ کی، ذرا محبت نہ بولو سبحان اللہ۔ او جڑے باہر برامدے وچ بیٹھے ہو تہاڈی بھی توجہ میرے بل رہے، توجہ ہے میرے بل؟ او پتر میرے بل دھیان کرو، ادھر کی ویکھی جاندے ہو، ذرا قداں دا سارا چھڈو نا،
جمانی وچ تسی قداں نال لگ کے بیٹھ گئے ہو، بڑے ہویا کی کرنا ہی لگا ہو. میرے ول توجہ فرماؤ، تسی بھی اتو تھوڑا جا قریب آ جاؤ، خالی جگہ نہ لگے، اگے ہو جاؤ، مہربانی ہو جاؤ ماشاءاللہ. پتر تین تھلو الفی تو نہیں لگ گئی جیڑی تین اگاں نہیں پی امن دے دی، اگاں ہو جا پترا. ہن میرے ول توجہ فرماؤ. اہل بیت دی محبت دا فائدہ کی، تھوڑی جی کو گھٹا کے آواز بتا دیں. اہل بیت دی محبت دا فائدہ کی. میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا حب آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نافع فی سبعۃ مواطن. حدیث تے بھی بولے کرو سبحان اللہ، اللہ تو انہوں خوش رکھے. میں ایک حدیث دا اور جملہ پیش کرنا. بھائی منصور الہی صاحب حدیث دا میں لفظ پڑھن لگا. میرے آقا فرماندے ندر اللہ عبدن سمع مقالتی، یا اللہ اس بندے نو آباد رکھ جڑا میری حدیث دھیان نال سنے. میرا تے اے یقین ہے کہ اے بزرگ جنہ بچپن تو لگ کے آج تک دین دی خدمت کیتی ہے، اے دعا چا دے من تے گل بن جاتی ہے. مرشد پیر سیال لجپال دعا چا دے من تے گل بن جاتی ہے. تے جنوں تاجدار گولڑا دعا چا دے من او دی گل بن جاتی ہے. پر ایمان نر دسو جنوں نبیاں دا سردار دعا دے، جنوں حضور دعا دے، او دیتے کتنا کرم اس نے. لہذا حدیث دے لفظ سنن والے واسطے میرے نبی دی دعا ہے، یا اللہ اس بندے نو آباد رکھ جیڑا میری حدیث دھیان نال سنے. اے حدیث تے دعا ہے تے سنی بھی کوشش کیتی کرو، ذکر حضور دا ہی سنیا کرو. اے چھوڑو گانے محرم ہی تو تسا چھڑے ہو جائے، ہمیشہ واسطے چھڑ دیو. اللہ بھی ناراض، اللہ دا رسول بھی ناراض، عمر چ بھی بے برکتی، رزق چ بھی بے برکتی. کیوں نہ سنو، یا قرآن سنیا کرو یا حدیث سنی کرو، نبی دی نعت سنی کرو یا آل بیت دی تعریف سنی کرو. یہ دا فائدہ ہے. یہ جمانہ دی توجہ ہے تو میں جملہ پیش کرا. آج ایس فیس بک نے ساڑا بیڑا غرق کر چھڑے. جمان جڑن او کسے ہور پاسے ٹور پہ. میرے جمانوں علی اکبر دے نوکر ہو تے غازی عباس دے نوکر ہو تے میرا جملہ دل دی گہرائی وچ اتار لو. گانے دی آواز آئی تے میرے مصطفیٰ اپنے کنہ وچ انگلی دے لئی. تے جے قرآن دی آواز حضرت عبی بن کعب بڑا کاریے میرے نبی دے صحابہ وچ بڑا کاریے، او دی تلاوت دی آواز آئی تے سائیں فرمایا اللہ تیرے منہ نو بھی سلامت رکھے، تیری زندگی نو بھی سلامت رکھے. دیکھو نا، میں نال اصلاحی گلاں کرتا رہنا. میری عادت ہے کہ ایڈی وڈی قربانی سیدہ دیتی ہے تے ایڈی وڈی قربانی دی قدر اے ہے کہ صرف 10 دے مناویے تے باقی 11 مہینے تے 20 دن اپنی مرضی کریے. یہ اس قربانی دی قدر ہے. میرا حسین کی اکسی میں تے اپنے نانے دی صورت والا علی اکبر دین تو واریا. میں تے بھائی قاسم دی تصویر دیاں بوٹیاں کربلا وچ کٹھیاں کیتیاں. میرا تا وفا دا شہنشاہ پردے دارہ دے پردے دا نگران عباس بازو کٹا گیا. تو سعودی قدر ایک ہی تھی کہ قرآن والو رخ موڑیا تے صرف موبائل تے ہی سارا دن تسی دھیانے لگے رہے.
ڈاکٹر غلام یاسین میں اکثر جملہ کہنا تینوں اللہ نے جوانی وچ اے موقع دیتا ہے، اے کرم دی گل ہے، اس جوانی وچ جاؤنا تے پھر اپنے بزرگاں دے نال جاؤنا بہت بڑی سعادت ہے۔ میرا جملہ ذہن نشین کر لو ویرو، اہل بیت دی قربانیاں دی قدر اے ہے کہ سر تو لگ کے قدمہ تک حسینی بن جاوی۔ ساڑے کردار چوں، ساڑی گفتار چوں، ساڑی رفتار چوں، ساڑی صورت چوں، ساڑی سیرت چوں، ساڑے اٹھن توں، ساڑے بیٹھن توں، ساڑے بولن توں، ساڑے چلن توں، ساڑے سون توں، جاگن توں حسین پاک دی غلامی دی جھلک نظر آدے۔ یہ ہے امام پاک دی قربانی دی قدر۔ ہون میں حدیث پہ پڑھنا ماشاءاللہ ہون ہر جوان دے چہرے تے حسین دی محبت دی چمک آ گئی ہے، ہر دل اس یاد نال معمور ہو گیا ہے۔ ہون وہ حدیث سنو، میرے آقا فرماندے نے 7 مقام ایسے نے جتھے میری اہل بیت دی محبت تو انو کم ہو۔ کتنے مقام؟ 7 مقام۔ آقا کیڑا کیڑا مقام؟ فرمایا اندل موت، موت دی گھڑی وچ تو انو میری اہل بیت دی محبت کم موسی گئی۔ اس کٹھن وقت وچ، مشکل وقت وچ، وقت نزا وچ جدوں کسے کم نہیں ہونا، فرمایا میری آل دی محبت تو انو کم موسی گئی۔ میں تھوڑی توجہ تے خوش ہوں۔ میرا جملہ بھائی عدنان سرور صاحب میں پیش کرن لگا، چھانگا مانگا دی سرزمین تے ایک بزرگ ہویا ہے، ہمدم اس بزرگ دا نائے، انہاں کتاب لکھی ہے شہید کربلا۔ ایک کتاب لکھ دے پیان تے اچانک بیمار ہو گئے، گھر والے چک کے ہسپتال لے گئے، ڈاکٹران نے چیک کیتا تے انہاں کہا بچیو تھوڑے ابے دا آخری ویلا آ گیا ہے، تھوڑا ابا 2-3 دنہ دا مہمان ہے، گھر لے جاؤ خدمت کرو۔ راتی واپس لے کے آئے، ہمدم بزرگ نو راتی لے آ کے اپنے گھر رکھیا، رات پئی، صبح ہوئی تے پتر رومن پہ، دھیاں رومن پیاں، برادری روے پئی، ایڈا وڈا بزرگا ساڑے خاندان دی شانہ تے وقت آ رہا جا رہا ہے۔ ہمدم بزرگ نے جوانہ نو روندیاں ویکھیا، دھیاں پتران نو روندیاں ویکھیا، فرمایا کیوں پریشان ہو؟ انہاں کہا جی ڈاکٹروں تو انہوں جواب دے چھڑیے، چند سامہ دے مہمان ہو، سننا توجہ نال۔ آپ نے فرمایا نہ رو، 3 سال تک میں کوئی نہیں مرنا۔ 3 سال تک میں پیار نہ بولو۔ وہ حیران ہو کیا دن قبلہ بڑے یقین تے وثوق نال آدھے پے ہو۔ فرمایا میں ایویں نہیں پیاندا، راتی ستا نا تے مولا حسین خواب وچ آیا ہے۔ آئے اللہ کرے اسی بھی اج سمیت مولا حسین ملے۔ خواب بچ مولا حسین سرکار امام حسین خواب بچ آئے تے آپ فرمائے ہمدم تیار ہیں۔ میں ہاتھ بن کے عرض کی تھی حضور موت تو کوئی ڈر نہیں، اے تے موت بر حق کے جانا تے ہے، لیکن قبلہ تو اڈی شانچ کتاب پیا لکھدام شہید کربلا ادھی اجی ہوئی ہے، کدی مکمل ہو جاندی تے بڑی گل ہا، پوری ہو جاندی تے بڑی سعادت آ۔ دنیا او کتاب پڑھ دی میں نو ثواب ملدا۔ سائیاں فرمائے کتنی دیر اچھ پوری کر لئی سے جی 3 سالہ میں کتاب پوری ہو جاسی۔ سائیاں ہاتھ تو پکڑ کے فرمائے جا تینو خدا کلو 3 سال لے کے دے چھڑے۔ آئی غلامی کم کے کوئی نہیں تے اے جڑے ساڑھے جوان پتر لڑدے ودے ہوندن، کوئی شباز بستے تے کوئی عمران بستے تے کوئی نواز بستے،
تے کوئی بلاول واسطے اے نعرے نہ لاؤ، انہاں دے نعرے نہ لاؤ، تواڈے نال کائی بن گئی تے انہاں تواڈا حال ہی نہیں پوچھنا۔ حسین دے نعرے لاؤ، حسین دے بابے دے نعرے لاؤ، حسین دے نانے دے نعرے لاؤ۔ اللہ دی قسم مشکل بعد وچ بنسی، مدینے والا تے مدینے والے دی آل پہلے آ جس۔ جاندے پہن نا مدینے، میں پڑھیا کتاب وچ، پیر محمد کرم شاہ ضیاء الامت نے اپنی کتاب وچ لکھیا ہے ضیاء النبی وچ کہ ایک بندہ مدینہ پاک گیا تے روضہ پاک کے تے نا عرض کردہ ہے انا ضعیفک یا رسول اللہ، آقا میں تواڈا پرانا تے پیسے مک گئے، آقا پیسے کوئی نہیں تے بھوک لگی ہے تے پرانا تواڈا ماں، آقا ہوٹل تے جاما تے پیسے منگسن گئے، پیسے کوئی نہیں تے پرانا تواڈا، حضور روٹی چاہی دیئے۔ حضور ضیاء الامت پیر کرم شاہ رحمت اللہ علیہ لکھ دن او بندہ اے آگ کے نہ روزے تے اگے ممبر تے قریب جا کے سو گیا، بس اکھ لگی ہے تے قسمت جاگ پئیے۔ ماہی مدینے والا خواب بچایا ہے تے سائیاں فرمایا ہے اٹھ اے کھانا لے لے، فرماندن خواب بچ حضور روٹی دیتی ہے، میں خواب بچ ادھی کھا لئیے، یہ اکھ کھلی ہے تے ادھی میرے ہاتھ بچا۔ انہاں ہستیاں نال وفا کریے جنہ ایتھے بھی کم ہونا ہے، موت ویلے بھی کم ہونا ہے۔ فرمایا اللہ توانو جزائے خیر دے وے، جے تک تے میں فضائل پہ پڑھنا تے تواڈیاں اکھاں اشکبار میں۔ فرمایا پہلا مقام جتے میری آل دی محبت کم ہونی ہے اند الموت، موت دے وے۔ تے سجنہ او ہے، سجنہ لگدا اوہی ہوندا ہے جڑا اوکھے ویلے کم ہوے، ایتھے کسے کم نہیں ہونا موت ویلے، حضور دے پیاریاں کم ہونا۔ دوسرا مقام اند القبر، قبر وچ، اند القبر، کیڑی اوکھی منزل ذرا تصور کرو گا۔ اوتھے بھی حضور فرمایا میری آل دی محبت کم ہو سی۔ تیسرا مقام اند الحشر، قیامت والے دن جدو قبرہ میں اٹھنا جے میری آل دی محبت کم ہو سی۔ چوتھا مقام اند الصراط، حدیث دے لفظاں تے سبحان اللہ بول، بار بار نہیں کہلوائی دا، غلام بیٹھے ہو آل بیت دے نوکر بیٹھے ہو۔ فرمایا اند الصراط، پل صراط وال نلو بریک تے تلوار نلو تیز، کیڑی اوکھی منزل ہے، وال نلو بریک تلوار نلو تیز۔ فرمایا میری اہل بیت دی محبت اوتھے کم ہو سی۔ کتنے مقام ہو گئے؟ موت، قبر، حشر، پل صراط تے فرمایا پنجواں مقام ہے اند المیزان، جتھے عمل تلنے، عملہ والی، آواز دے نا، عملہ والی مقام تے جتھے عمل تلنے، والوزن یومئذ الحق، ویرو حق دا ترازو لگ جانا ہے۔ فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَى، جے ذرہ برابر نیکی کیتی تے وہ بھی تیرے سامنے۔ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَى، ذرہ برابر گناہ کیتا تے وہ بھی تیرے سامنے۔ تیرے تے میرے تے اج خوف خدا کوئی نہیں۔ میں پڑھدا پیام سیدنا امام زین العابدین پاک دی زندگی وچ، اے حاجی پہ جاندے نا کعبے، انہاں آکھنا لبیک اللہم لبیک لا شریک لک لبیک۔ حسین دا پتر جس لے کعبے دے سامنے گیا لبیک نہیں پیا پڑھدا، کسے پوچھیا سید سجاد تسی تلبیہ نہیں پہ پڑھ دے، لبیک نہیں پہ آدے۔ اللہ اکبر، علی دادا ہے، حسین بابا ہے، 12 امامہ چوتھا عظیم امام ہے، لیکن خوف کتنا تاری ہے۔ فرمایا لبیک نہیں پیادا، کتنی اتو اے نا آواز آبے تیری حاضری کوئی نہیں۔
تے ادھروں آواز ہے تیری حاضری کوئی نہیں. اتنا خوف تاری ہے، اتنا اللہ دا دی خشیت تاری ہے. تو او جتھے عمل تلنے ان بھی ذرا ذہن وچ رکھو نا، خدا دا قرآن ہے، حق دا ترازو لگنا ہے، نیکیاں تے بدیاں تلنیاں. وَإِنْ كَانَ مِسْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ أَتَيْنَا بِهَا. ذرہ برابر نیکی بھی تیرے سامنے. بندہ اکسی لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها. او یا میری زندگی دی کتاب نو کی ہو گیا ہے، ہر نکی شے بھی دے وچ درجے، ہر بڑی شے بھی دے وچ درجے. جوانو ان جملیاں نو دل وچ بٹھاؤ. ذکر حسین بھی ہے تے پیغام حسین بھی ہے، ذکر حسین بھی ہے تے فکر حسین بھی ہے. ذرا فکر والی بات بھی سنیے. اوتھے عمل جتھے تلنے، ماں نیکی نہیں دینی، باپ نیکی نہیں دینی، بھرا نیکی نہیں دینی، اوتھے میرے آقا فرمائے میری آل دی محبت کا موسی. ذرا اچھی سبحان اللہ. کتنے مقام ہو گئے؟ 5 مقام. 6واں مقام توجہ بھائی، 6واں مقام کیڑا ہے؟ اندل حساب. جدو نامہ اعمال تلنا ہے تے پھر حساب ہونا ہے، نیکیاں باڑیاں یا بدیاں باڑیاں. اوتھے میرے آقا فرمایا میری آل دی محبت کا موسی. تے آخری مقام اندل کتاب. اندل کتاب جدو نامہ اعمال حساب تو بعد ملنا ہے، کسے نو سجے بچ کسے نو کھبے بچ. زندگی گزر گئی، حافظ صاحب نو قرآن سنیں دیاں. فَأَصْحَابُ الْيَمِينِ مَا أَصْحَابُ الْيَمِينِ وَأَصْحَابُ الشِّمَالِ مَا أَصْحَابُ الشِّمَالِ. کچھ سجے والے ہونے، کچھ کھبے والے ہونے، جنہاں نو سجے ہتھ نامہ اعمال ملنا ہے. فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَأُولَئِكَ یقرؤ کتابیا. او اکسی جنو سجے ہتھ نامہ اعمال مل سی، او اکسی دنیا والے ہو میں پاس ہو گیا، میں کامیاب ہو گیا، میں بچ گیا، میں پاس ہو گیا. سجے ہتھ نامہ اعمال انہوں مل سی. میرے آقا فرماندے نے جیتے دل وچ میری اہل بیت دی محبت ہو سی، جڑا علی دا نوکر ہو سی، جڑا حسن دا نوکر ہو سی، جڑا حسین دا نوکر ہو سی، جڑا بطول دا غلام ہو سی، انہوں سجے ہاتھ نامہ اعمال مل سی. 7 مقام میں پیش کر دیتے نے. 7 بڑیاں منزلاں اوکھیاں، 7 مقام بڑے مشکل نے. آؤ اوتھے ایو کم ہونا ہے. ایسے واسطے قبلہ بھی ایو آدن، عدنان صاحب بھی ایو آدن، میں بھی گلی گلی کوچا کوچا ایو پیانا. زہرا حسین اور حسن کا غلام ہوں، زہرا حسین اور حسن کا غلام ہوں. مل کے محبت دینا، تسی بھی مل کے پڑھ لو. زہرا حسین اور حسن کا. توجہ ٹھیک ہے، میں راضی ہوں، لیکن میرے نہ تھوڑا جا پڑھو. بزرگاں نو بھی معافی ہے، بیماراں نو بھی معافی ہے، جوان میرے نال پڑھن. زہرا حسین اور حسن کا. زہرا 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 حسین اور حسن کا غلام ہوں. زہرا حسین اور حسن کا. میں قربان جاواں
ہن ایسے مقام تے میں ایک حدیث دا ہور حوالہ پیش کر لگا، توجہ دے نال او حدیث سننی ہے۔ حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ مدائن فتح ہویا ہے، میرے نبی دا دوسرا خلیفہ ہے، امیر المؤمنین دا لقب پانے والا ہے، 22 لاکھ مربع میل دا فاتح ہے، 22 لاکھ مربع میل دا فاتح ہے۔ حضرت عمر مدائن فتح ہویا ہے، مال غنیمت پہ بن دینے، جیڑا آ رہے آئے 500 دے رہنے، جیڑا آ رہے آئے 500 دے رہنے۔ جناب فاروق اعظم نے بیکھیا امام حسن آ گئے، امام حسین آ گئے، مولا حسن مولا حسین زہرا دے دو میں لال آئے نے۔ حضرت عمر اٹھ کے کھڑے ہو گئے، فرمایا میرے سردار آ گئے، میرے سردار آ گئے، زہرا دے دلدار آ گئے، نبی دا پیار آ گئے، جنتی جمانہ دے سردار آ گئے۔ حسن حسین نو ادب نال اپنی جگہ تے عمر پاک نے بٹھا لے آئے، بٹھا کے ہر نو 500، امام حسن نو 1000 دیتا ہے، حسین نو 1000 دیتا ہے۔ ہاتھ چمے نے تے آکھے ہے تسی میرے نبی دے لاڈ لے ہو، اے 1000 خدمت وچ پیش کیتا ہے۔ پتر بول پہ ہے، بیٹے دا نام ہے عبداللہ، آدھا بابا میں تو اڈا بال بھی ہاں، صاحب عیال بھی ہاں، مفلوق الحال بھی ہاں، میری عمر بھی زیادہ ہے، جنگا وچ بھی میں گیا ماں، میں نو بھی 500، انہاں نو 1000۔ ایک جملہ دھیان نال توجہ نال میں پیش کرن لگا، قبلہ حضرت جی جملہ وے ہن شان حسین دیئے زبان عمر دیئے۔ شان سارے بولو، جیڑا حسین دا جیڑا غلام ہے ذرا ذوق نال بولو۔ شان امام حسین دیئے، زبان حضرت عمر دیئے۔ حضرت عمر کی یادن توجہ، حضرت عمر نے فرمایا اوے عبداللہ خبردار، انہاں دی برابری نہ کری، انہاں دی برابری نہ کری، اے دے نانے ورگا تیرا نانا نہیں، اے دے نانے ورگا تیرا، پیار نہ بولو تیرا نانا نہیں، انہاں دی برابری نہ کری، انہاں دا نانا جان کائنات ہے، انہاں دا نانا شان کائنات ہے، انہاں دا نانا سڑے جوڑیاں عرشاں تے جان والا ہے، انہاں دا نانا ثم دنا فتدلا فکان قاب قوسین او ادنا فاوحا الى عبده ما اوحا۔ اور انہاں دا نانا اتھے گیا ہے، پیار نہ جملہ سننا ہے، زمینہ تھلے، آسمان تھلے، سدرہ تھلے، عرش تھلے، جنت تھلے، شریف الاقلام تھلے، فرشتے تھلے، جبریل تھلے، حجابات عظمت تھلے، عالم ملکوت تھلے، عالم لاہوت تھلے، عالم ہاہوت تھلے، سارا جگ تھلے، مصطفیٰ عرشات اتے رب دے قرب وچ جا کے رب نو ویکھے آئے، خبردار حسین دی برابری نہ کری، اے دے نانے ورگا تیرا نہ۔ جتنے بھی آئے بیٹھے ہو نا، غلام یاسین دے مہمان تے اصل دے اندر میرے مولا حسین دے مہمان، تے حسین دے مہمانہ نو میں ویلکم کردم، اہلم و سہلم و مرحبا کہنم، پر تھوڑا جا انصاف تک کریے نا، حسین دے مہمان ہے تے حسین دی شان آج میں پہ بیان کرنا تے تسی خوش پہ ہوندے ہو، جدوں او تصور کرو نا، جدوں ممبر مدینے دا زبان عمر دیا شان حسین دی۔ کئی بندے ہم آکے آئے زد کیتی یہ گھر بیوی نو آگ کے آئے جی امان اللہ نہیں میں تیل لا لوے جیسی سبحان اللہ آگ گیا سے تے مران مرید کا ہے ہونا، رن مرید کوئی نہیں سبحان اللہ کا،
میرے مولا حسین دے مرید اچھی سبحان اللہ کریں. ہن سجے کبے کان لاؤ جیڑا نہ آکے سمجھو اے حسین دا مرید نہیں اے اپنی وائف صاحبہ دا مرید ہے. اے نہ دی بڑو جان چھٹی آدھے پر ساتھ دا ہی کاشنا ہے تو جو میرے روشن ضمیر ہے نہ خطیب ہے. اللہ اکبر. ہن تسی حوراں دی دھیان رکھو ہن انشاءاللہ حورا ہی تو نٹھینی اینا واسطے تے پکیاں تے جے تسی بھی عمل کر سو تے حوراں نہیں تے مڑ حورے کاشا تا ہے. نیکی کرنی ہے تے پھر ہی حوراں ملنی. تو بڑی مہربانی اللہ تہاڈی توجہ نو قبول فرمائے. میں کی پیارز کرنا لڑان دی گل نہیں سمجھان دی گل ہے. سنی کدی فسادی نہیں ہوندا. سنی امن دا درس دیندا ہے. سنی امن دا پیغام دیندا ہے. توجہ اس واسطے میں گل پہ کرنا ویرو میرا جملہ غور نہ سنو. عمر کی عادل او بیٹا عبداللہ او یار ایتھے گلی وچ ایسا چو دا گھر ہوئے نا او نہیں ماندا ہوندا تھانے دار نہیں ماندا تے اے تب 22 لاکھ مربع میل دا فاتح ہے. 22 لاکھ مربع میل دا فاتح تے حسین نال نیاز مندی کیے پترا اے دی برابری نہ کریے دے نانے ورگا تیرا نانا نہیں. تے دوجی شان زبان عمر دی شان میرے مولا حسین دی خوش رمو. دوجی شان حضرت عمر آدن اے دے بابے ورگا تیرا بابا نہیں. اے دے بابے ورگا تیرا بابا نہیں. اے دا بابا کعبے وچ پیدا ہوئے. اے دے بابے پہلی نظر محمد دا چہرہ ویکھے. آستانہ عالیہ نجف اشرف شریف آستانہ عالیہ کربلا شریف. اچھی بولو ذرا میرے آقا دے غلاموں. زبان نہ لو زبان شان شاباش. آج جے توڑے کوئی پوچھے امان اللہ نہیں میں کی بیان کر گیا ہے ساری تقریر نہ یاد رکھیا اے تکیا نا زبان عمر دی شان حسین دی. اتنی گل پک جاوے تو گل ہی بن جاوے روڑے ہی مک جاوے. ایو حضرت عمر آنا جدوں حسین نو موڑھیاں تے چڑھیاں ویکھیا حسین نبی دے موڑھیاں تے ایو عمر آن دن نا واہ حسین نعم المرکب نعم المرکب نعم المرکب. تیری سواری کیڈی سونی ہے تیری سواری کیڈی سونی ہے تیری سواری کیڈی سونی ہے. تے میرے نبی فرمایا عمر نعم الراکب سواری بھی سونی ہے سوار بھی سونا. لفظ بولے ہے تو انہوں چس آئیے ایک بار تسی یہ لفظ بولو تاکہ میں انہوں سکون ملے. سواری بھی سونی تے سوار بھی. بڑی مہربانی. سواری بھی سونی تے سوار بھی. مسجد دی در و دیوار گونجن. اس مسجد قبلہ رہندن تے بڑی روحانیت ہے تے سارے نیک بندے بیٹھو نالے نسبت بھی میرے مولا حسین. حسین مسجد دے وچ بہ کے حسین مسجد دے خادم دا بیان سنو تے پھر حسین حسین نہ کرو. میں کی پیانا سواری بھی سونی تے سوار بھی. ساریاں بولنا تے ٹل نال بولنا. سواری بھی سونی تے سوار بھی. ہن ایتھے پوری امت متفق. اسی بریلوی سنی کول پوچھے تے اسی اکثر سواری سونی تے سوار. دیوبندی کول پوچھو تے او اکسی سواری سونی تے سوار. اہل حدیث کو پوچھو سواری سونی تے سوار. شیعہ دوستاں کو پوچھو تے او اکثر سواری سونی تے سوار. اس مقام تے امت کٹھی ہے کہ سواری بھی سونی سوار بھی
ذرا پیار نال بول سو تے میں اگلا جملہ بول سا سواری بھی سونی تے سوار بھی ایتھے امت مل گئی ساری امت آدھی ہے ہر مسلک آدھا ہے سواری بھی سونی تے سوار بھی سونا تے ایسے پیار نہ سننا ہے ہجرت دی راتی مولا علی بستر تے مولا علی بستر تے ابو بکر نال تے جدوں پہاڑی تے چڑھن لگے آکھیا سونیا نوکیلے پتھر ہیں تے تواڈے نازک قدم ہیں تسی میرے قدمیاں تے بہ جاؤ میرا نبی بہ گیا ہن ایتھے بھی آکھو سواری بھی سونی تے سوار رسالت نعرہ حیدری عظمت مصطفیٰ شان سیدنا صدیق اکبر شان سیدنا صدیق اکبر مقام سیدنا صدیق اکبر سواری بھی سونی تے سوار بھی انج نہیں بھولا ہے سواری بھی سونی سوار بھی سواری بھی سونی سوار بھی سواری بھی سونی سوار بھی سونا سلامت رہو قبلہ تو انو اللہ جزائے خیر دے وے او حدیث سواری بھی سونی تے سوار بھی سونا تے ہجرت دی راتی میرے جڑے شیعہ پھرا بیٹھن نا او صرف اتنا چاہکن بہ ہجرت دی راتی ابو بکر سواری بھی سونی تے مصطفیٰ سوار بھی سونا تے جھگڑے مک جاون تے پھر مکائیے نہ جھگڑے سواری بھی سونی تے سوار بھی میں تو آڈے کول پوچھنا پیار نال محرم گزر اجے تک جاری ہے جی ذکر کیتا ہے میرے محرم جاری ہے ذوالجناح شریف ساڑھے بھائیاں کڈیا او دینار عقیدت بھی کیتی او اپنے عقیدے دے مطابق کرن پاکستان ہے ہر بندے نو آزادی ہے اپنے عقیدے دے مطابق عمل کرے پر میں تو انہوں پوچھنا اے ذوالجناح شریف تے میرا آقا حسین چڑھے ہے لڑائی نہیں مسئلہ پہ سمجھانا چڑھیں کربلا وچوں آئی ہے اس نسل وچ ہے اس سواری دی نسل وچ ہے نہیں پر تسا شبی بنائی ہے او دے نال عقیدت رکھ دیو اے میرے حسین دی سواری ہے اے میرے حسین دی سواری ہے آپ چڑھے نہیں اس نسل وچوں نہیں کربلا وچوں آئی نہیں پر ادب کرو میں تو انہوں نہیں منع کردا جے کدی او سواری تے لایا پہلے میں پیر چمنا جے او آوے تے میں بھی چپڑ بستے تیار ہاں علامہ دوست محمد بھی اکھی بھی چھامڑ بستے تیار ہیں پر او نہیں او دی نسل بچو نہیں چم دیو چمو میں آکھیا کیوں پیا چم دے آکھے حسین دی سواری دی شبیہ ہے او دی تصویر ہے میں آکھیا چم شبیہ ہے چم پر حسین دے نانے دی سواری دا بھی تے احترام کار ہے سلامت او بھائی ملک ساڈا شہر ساڈا محلہ ساڈا کیڑی لوڑ ہے لڑائی کرن دی بس آکھنا جے آقا دے کندیاں تے حسین چڑھے تے سواری بھی سونی تے سوار بھی سونا تے جے آقا صدیق دے موڑیاں تے چڑھے سواری بھی سونی تے سوار ذرا سبحان اللہ سلامت رہو اللہ بھائی تو انہوں سلامت رکھے توجہ ہے میرے بل تو حضرات محترم میں وہ گل پہ کرتا سا حضرت عمر فرمایا اے دے نانے ورگا سارے بولے اے دے نانے ورگا اے دے بابے ورگا اور سنو جملہ فرمایا اترا میں 27 سال دی عمر چ یار دا کلمہ پڑھ کے قدمہ وچ آیا اس نگاہی یار دی جوڑی وچ کھولی ہے ہائے ہائے مولا علی نگاہی یار دی جوڑی وچ کھولی ہے علی دا بچپن حضور دی جھولی وچ علی پاک دا لڑکپن حضور دی جھولی وچ علی نبی دے کوڑ پڑے ہے نبی دی جھولی وچ پڑے ہے اے دے بابے ورگا تیرا
تریہ جملہ حضرت عمر نے کی فرمایا ہے پتر عبداللہ اے دی برابری نہ کریا کر اے نہ سیدان دی برابری نہ کریا کر کیوں اے دی ماں برگی تیری ماں نہیں او نیک ماما دے پتر بیٹھے ہو زہرہ دا ذکر ہے اے دی ماں برگی تیری ماں نہیں پتر اے دی ماں اوے کائنات نبی بستے کھڑی ہو جاوے کائنات نبی بستے کھڑی ہو جاوے فرشتے نبی بستے کھڑے ہو جاون انسان نبی بستے کھڑے ہو جاون ملائکہ نبی بستے کھڑے ہو جاون نبی بستے کھڑے ہو جاون میں جملہ دین لگا نبی بستے کھڑے ہو جاون پر اے دی ماں اوے جیڑی آوے رسول کھڑا ہو جاوے نعرہ تکبیر نعرہ رسالات نعرہ رسالات عظمت اہل بیت عظمت اہل بیت عظمت اہل بیت محبت اہل بیت شان اہل بیت نعرہ حیدری اے دے بابے جیا کسی دا نہیں بابا توجہ ہے اے دے بابے جیا کسی دا نہیں بابا اے دی ماں جی کسی دی ماں کوئی نہیں اے دے بابے جیا اے دے بابے جیا کسی دا نہیں بابا اے دی ماں جئی کسی دی ماں کوئی نہیں اے دے نانے جیا کسی دا نہیں ہو نانا اے دے نانے جیا کسی دا نہیں ہو نانا رہے سی نہ ہوئے گا نہ ود ہوون دا امکان کوئی نہیں نعرہ حیدری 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 شان اہل بیت شان اہل بیت شان اہل بیت عشق اہل بیت محبت اہل بیت سردار اہل بیت غمخار اہل بیت بڑی مہربانی بزرگان کربلا وچ کنیکشن جڑے ہوئے ہیں نجف دیوالی نر جڑے ہوئے ہیں مدینے والے نر کنیکشن جڑے ہوئے ہیں انہوں نے شعر اتنا پیارا پڑھے آئے فرمایا عمر فرمایا او عبداللہ اے دی ماں دی برابری نہ کری اے دی ماں جدو میدان قیامت وچ آنا ہے آواز ہونی ہے غدو ابصارکم نگاہ تھلے کر لو نکی سور اوسکم سر جھکا لو نبیوں نگاہ تھلے کرو ولیوں نگاہ تھلے کرو کتبوں نگاہ تھلے کرو ابدالوں نگاہ تھلے کرو غوثوں نگاہ تھلے کرو میدان معاشرچ کھلون والے ہو نگاہ تھلے کرو یا اللہ کیوں فرمایا بطول آ رہی اے دی ماں مرگی اچھی بولو ہائے کیا کمال ہے اے دے نانے جیا کسے دا نہیں نانا اے دے نانے جیا کسے دا نہیں نانا دی ماں جئی کسے دی ماں بھی نہیں اگے ہوئی بھی نہیں آج کوئی بھی نہیں اگو ہون دا کوئی امکان بھی نہیں اے دی ماں ہوئے کیڑی عورت ہے بچی کون ہے جس نے زہرا وانگ پائی شان چلی ہوئے جتے پتر حسنین جے لال ہومر سرتاج جس دا مولا علی
علامہ اقبال بولیا، مصور پاکستان اقبال بولیا تے کہندے نے مریم از یک نسبت عیسیٰ عزیز، آپ فرماندے مریم شان والی ہے، مریم عزت والی ہے، پر ایک نسبت دی وجہ تو عیسیٰ دی ماں ہے، عیسیٰ دی ماں ہے، کلیجہ ٹھرسی حسین دی اماں دی شان سن کے، پر اقبال کہندے نے از سے نسبتیں حضرت زہرا عزیز، حسین دی ماں ترے وجہ تو شانہ والی ہے، پہلی وجہ کی ہے نور چشمے رحمت للعالمین، نبیاں دے سردار دی بیٹی ہے، تے دوسری شان کی ہے بانو تاجدار حل عطا، مولا علی دی بیوی ہے، تے تری شان کی ہے مادر مرکز پرکار عشق، جیڑے عشق و محبت دے قافلے دے سالار ہیں حسن تے حسین اونا دی، تو حضرات گرامی فاروق اعظم دا جملہ کیا کہ انہاں دے نانے ورگا، انہاں دے ابے ورگا، انہاں دی اماں ورگا، بولو انہاں دی اماں ورگا۔ ایک دن مولا مشکل کشا نے حسین نو جوڑی وچ با کے فرمایا حسین ایک گل تا دس، عرض کی تھی بابا جی ساریاں گلاں آپ جان دیو، اج میں پہ پوچھ دیو، فرمایا ایک تا دس، ابا جی پوچھو ذرا ذوق لینا گل دا، مولا علی پوچھا پتر شان تیری ڈھیر ہے یا میری ڈھیر ہے؟ میرے مولا علی پوچھ دیں پتر حسین شان تیری ڈھیر ہے یا میری ڈھیر ہے؟ ہن ادب دیکھو، عرض کیتی بابا جانی شان تواڈی زیادہ ہے پر فخر میرا زیادہ ہے، شان تواڈی زیادہ ہے پر فخر میرا زیادہ ہے، پتر کیویں؟ اکھے میرا نانا نبی ہے تواڈا نانا نبی نہیں ہے، بابا جی شان تواڈی زیادہ ہے پر فخر میرا زیادہ ہے، تواڈا بابا عمران کعبے وچ پیدا نہیں ہویا، میرا بابا علی کعبے وچ پیدا ہویا ہے، شان تواڈی زیادہ ہے پر فخر میرا زیادہ ہے، توجہ او ٹھرن والے ہو تواڈے تے حسین دی ماں راضی ہو، فخر میرا زیادہ ہے، اکھے پتر کیویں؟ اکھے میری اماں فاطمہ ہے، تواڈی اماں بھی فاطمہ ہے، میری دادی بھی فاطمہ ہے، میری اماں بھی فاطمہ ہے، پر تواڈی اماں اسد دی بیٹی ہے، میری اماں محمد دی بیٹی ہے، شان تواڈی ڈھیر ہے تے فخر، اے ویکھو نا قبلہ کیویں نوجوان مسکرا، یہ محبت ہے ساڈے کول عظیم نعمت، اے محبت اللہ قائم رکھے۔ اچھا اگو بھی تان مولا اگو کون ہے؟ بولو باب مدینہ العلم، فرمایا پتر ٹھیک ہے صحیح کی ہے پر اگلی گل علی دی بھی سننا، میرا پتر حسین ہے تیرا پتر حسین نہیں، میرا پتر پیار نہ بولو، میرا پتر حسین ہے تیرا پتر حسین نہیں، تے پھر محبت والا بولے آتی ہو سارے رنگ نو انج کر کے بیان کیتا ہے، وہ آندہ افضل ہے کل جہان میں گھرانہ حسین کا، افضل ہے کل جہان میں گھرانہ، اتر سمر سونڈ والے میں تیرے واسطے بھی دعا کرنا، تھکاوٹ اتار چھڑی ہے، کہیں ایڈے بخیل ہوندے سونڈ والے
انہاں سان بڑھیاں کر چھڑے اللہ تینوں برکت دے وے تے اے شیر میں نہ پڑھو تے پھر میں واقعہ کربلا تو بعد دے 2-3 واقعات پیش کرن لگا میں مل کے پڑھنا ہے افضل ہے کل جہان میں گھرانہ ہون تک یہ تقریر کی تھی انہوں ذرا ذوق نہ بولو افضل ہے کل جہان میں گھرانہ افضل ہے کل جہان میں گھرانہ افضل ہے کل جہان میں گھرانہ حسین کا نبیوں کا تاجدار ہے نانا مل کے نبیوں کا تاجدار ہے نانا حسین کا نبیوں کا تاجدار ہے نانا توجہ ہے فضائل شانہ پراؤ پر ایک قدر جان دیں آلہ حضرت دے چھوٹے بھائی حسن رضا خان آلہ حضرت دے چھوٹے بھائی وہ کہنے بے اجازتی جن کے گھر جبریل بھی آتے نہیں تسی میں اپنے بھائیاں جھاکرانو آکھیا کرو آدن بہو حسین غریب انج نہ آکھیا کرو حسین نو غریب نہ آکھیا کرو او جدے کپڑے سعودیہ بچوں آمن امیر ہے جدے کپڑے جنت چوں آمن ہو کے ڈال امیر ہے جڑا فیصلہ آباد کے اچھے درجی کوڑوں کپڑے سواوے او امیر ہے تے جڑا جیتا درزی جبریل ہووے نہیں مسکرا کے اچھی بولے او یار زندگی دا پتہ کوئی نہیں اے سونے حاجی کافنا جا رہے آئے اللہ سانوی لے جائے پر زندگی دا پتہ کوئی نہیں پتہ نہیں موڑے اس انج دی محفل چھو حاضر ہونا یا نہیں ہونا اس واسطے محبت دن میرا جملہ سنو بے اجازتی جن کے گھر جبریل بھی آتے نہیں قدر والے جانتے ہیں قدر و شان اہل بے قدریانو کوئی نہیں پتا بے قدریانو کوئی نہیں پتا قدر والے جانتے ہیں قدر و شان قدر پچھڑی ہے تے میرا بھائی صدیق اکبر کو پوچھ نماز پڑھ کے نکلے تے حسین کھیٹن پہ تے نالی مولا علی تے حسین نو چاہ لیا تے چاہ کے فرمایا یا علی ابنن بے علی جن پتر تیرے شبہن بھی نبی جن پتر تیرے پر شکل مصطفیٰ دیئے مولانا قاری عبدالرحیم ساکی صاحب اوتے پھر حسین نو چاہ کے نا میرے صدیق اکبر نے آکھیا حسین فدا کا ابی و امی تیرے تو میری ماں بھی صدقے تیرے تو میرا باپ بھی صدقے پھر ایک بار آکھو قدر والے جانتے ہیں قدر و شان بارش ہوئی مدینے میں تے چکڑ ہے مدینے وچ بارش ہوئی تے چکڑ ہے تے میرے مولا حسین دا قدم نظر چکڑ لگ گیا تے ابو ہریرہ نبی پاک دا بڑھڑا صحابی حافظ الحدیث آیا تے سر تو پگ لا کے نا حسین دے پیر صاف پہ پگ لا کے
پگ لا کے 5000 حدیثاں دا حافظ اپنی پگ نال زہرا دے لال دے پیر صاف پیا کرے تے حسین دا قدر والا ہے فرمایا چاچا تو میرے نبی دا بڑھڑا صحابی ہے انج نہ کر آکیا حسین اے تے میں پگ نال صاف پیا کرنا یہ داڑھی نال بھی صاف کراں لبا نال بھی صاف کراں تے مڑ بھی تیری شان دا حق ادا نہیں ہوندا ہن آکھو قدر والے جانتے ہیں قدیر شان سبق قدر والے جانتے ہیں قدر شان ایک شعر اور تے پھر میں اگلا جملہ پیش کرنے لگا پڑھ دیں شعر ساڈا ذوق ہے ہر مسلک دے لوگ بیٹھی ہو مہمان ہو سنو سنیاں دا کی عقیدہ ہے بے ادب اہل بیت پاک پہ گستاخیاں بے باکیاں لعنت اللہ ہے علیکم دشمنان اہل بیت لعنت اللہ ہے علیکم دشمنان سنی دا کی آل بیت دے دشمن تے لعنت اسی آل بیت دے دشمن نو لعنتی سمجھیں او دے تے کروڑ لعنت میں اے بھی میں توجہ ہے میری اگلی گل اے صرف اے نہیں پیا دے حضور خود فرمایا اذا رأیتم الذین یسبون اصحابی جے کسے نو نبی دے صحابہ نو گال کر دیاں ویکھو نا تو انہوں آکھو لعنت اللہ علی شرکم تیرے تے خدا دی لعنت توجہ ہے میں ویکھو نا جاندے پہن کنے دن دا تھوڑا ہے 28 دن ماشاءاللہ دیر سارا پیکج ہے کم از کم 15 دن یا 14 دن انہاں مدینے رہنا اجے تک ٹورن تے گل وچ پھلاں دے ہار تے دعاواں تے محفل تے جس لے انہاں واپس ہو کے ہونا ہے ایئرپورٹ تے بندے ہاتھ چکنے وہ پتر غلام یاسین پرے دے ہاتھ چمینے لوکاں دعوتاں کرنیاں انہاں نظراں نو ویکھنا جڑیاں کعبے ویکھ کے آئیاں اگلا جملہ دھیان نہ سنو اے میں روزیاں وچ گیا 21 روزے نو 20 مئی نو واپس آیا تے جمعے والا دن نہ میں سیدھا ایئرپورٹ تو اپنی جتھے جمعہ پڑھانا مسجد سیدنا حسین اوتھے گیا تے سڑک تو لگ کے مسجد تک بڑی ساری مسجد ہے سڑک تو لگ کے مسجد تک سید ساڈے پیر صاحب بھی اوتھے جڑے موجودہ ہیں سید طاہر او بھی ہار لے کے کھڑے ہیں تے نمازی بھی کھڑے ہیں تے میں کہ تانوں کی ہو گیا ہے انہاں کہ تو مدینے ہو کے آیا ہے تو گنبد خضرا ویکھ کے آیا ہے میں پھر اپنے بھائیاں نو اس محلے والے نو مسئلہ سمجھا دیواں او جڑا 8 دن مدینے رہ کے آوے روزے نو باہروں ویکھے او چمن دے قابل ہے جڑا 10 دن مدینے رہ کے آوے روزے دیاں جالیاں ویکھے او چمن دے قابل ہے تے جڑے 1450 سال تو روزے دے وچ ستے پین او کتنی عزت والے سلامت رہو واقعہ کربلا ہو گیا واقعہ کربلا ہو گیا بے مثل شہیداں نے قربانیاں دے دی 11 محرم دا دن آیا بدبختاں دا اتنا بے غیرت اتنا لانتی اتنا کمینہ ہا دشمن کہ شہادت تو بعد بھی انہاں دے اندر جڑی بغض آل بیت
دی اگ بھڑکدی پئی ٹھنڈی نہیں 72 تن قربان کر کے بھی بغض دی اگ ٹھنڈی تے دنیا دے حریص کتے انہاں دا ہرس پورا نہیں ہویا او شہزادیاں جنہاں دا حیا آسمان دے فرشتے بھی کرن اللہ تو انہیں جزائے خیر دے بے تواڈیاں نگاہاں تے بے قرار ہے او ہستیاں جنہاں دے بوے تو جبریل نیویں دھون کر کے لنگ جاتے آیت تطہیر دیاں وارثاں انہاں نو ظالماں نے قیدی بنا جملے تے غور کرو کون قیدی ہے اس رسول دیاں دھیاں قیدی جیڑا رسول ایک دن ہرنی دے کولو گزریا تے ہرنی نو قید وچ ویکھیا تے اس آکھیا میرے نکے نکے بچے نوں مینوں چھڈو تے سائیں بے قرار ہو کے فرمایا تیرے نکے نکے بچے میں تینوں قید تو رہا کرنا جا بچیاں نو دودھ پلا کے آ جا جیڑا رسول ہرنی نو قید وچوں چھڈ کے ضامن بڑھ کے بہ گیا اج اس رسول دیاں قید جدو قیدی بنا کے ایک قافلہ کربلا تو ٹرن لگا نا نوجوانوں بزرگوں ذرا تصور چلے آؤ جدو قافلہ ٹرن لگا تے سیدہ زینب بیکھیا کدہیں علی اکبر پہ کدہیں قاسم کدہیں عباس اپنے ویر حسین دے مبارک جسم دے کول آئے اسی سننی ہے ادب والے لاشا نہیں آکھنا مبارک جسد انور دے کوڑ آئیاں نا سیدہ زینب تے کتابہ میں لکھیا ہے اے زینب عاشقہ حسین دی ایک گھڑی حسین جدا ہو جاوے آتے زینب رومن لگ پم دیا میرا ویر حسین کیوں نہیں آیا پتر ذرا اٹھنا بیٹھنا بند کر کے اے آخری جملے ذرا دھیان نہ سنو جدو ویکھیا ویر زمین کربلا تے لیٹے آئے ایسے ویر نو اپنے نانے دے سینے تے لیٹیاں بھی ویکھیا ایسے ویر نو نانے دے کندیاں تے بیٹھیاں بھی ویکھیا ایسے ویر نو نانے دے سینے تے لیٹیاں نانے دی زبان چوس دیاں بھی ویکھیا اج خاک کربلا تے حسین لیٹے نو ویکھ کے سیدہ زینب دی اکھاں وچ آنسو مدینے والمو کر کے آکھے یا محمدہ یا جدی نانا تیرے کندیاں دا سوار اج کربلا دی مٹی تے ہے نانا او دا انگ انگ زخمی ہے او دا عضو کٹیا پہ آئے او دا سارا جسم لو لوہان ہے اتنے درد نل ثانی زہرا نے نانے نو پکارے ہے کہ دشمن بھی رون لگ پہ دشمن بھی رون لگ پہ اس کیفیتی اے پاک کافلا پاک بیبیاں نو قیدی بنا کے اٹھاں تے ننگیاں کوہانا تے بٹھا کے مبارک سرانو نیزیاں تے چڑھا کے لے کے جا رہے نے سیدہ مبارک جسمہ مل بار بار بیندیاں نے الوداع کہہ کے قیدی ہو کے قافلہ ٹر پی آئے کوفے وال جدوں قافلہ ٹری ہے میں کربلا حاضر ہویا میں کوفے بھی گیا میرے ویرو کربلا تو کوفہ 90 میل دور ہے 90 میل دا فاصلہ ہے سفر ہندا جا رہے ہے ایک منزل تے ایک قافلہ ٹھہرے آئے ظالم یزیدی شامہ تے بہ گئے پانی منگایا کھانا پکایا لیکن میں قربان جاما آل رسول دیاں بیبیاں دھپے کھڑیاں نے کوثر تے والی دیاں دیاں دھپے کھڑیاں نے قیامت دی گرمی وچ جس نبی نے کملی دے سائے تھلے امت نو لکاؤنا ہے او دیاں بیٹیاں دھپے کھڑیاں نے رون والے ہو اللہ تو اڈے آنسو قبول فرمائے کسے غم بچ اللہ تو نہ روائے اے غم پاکاں دی محبت رونا عبادت
آنسو آ جانا اے عبادت ہے میرے آقا دے غلاموں ظالم شام تے بیٹھے نے پردے داراں دھپے بیٹھیاں نے زین العابدین دھپے کھڑا ہے ظالمہ نے جدو کھا پی لے آئے نیزہ حسین دے سرے انور والا نیزہ زمین تے کڑی آئے زمین تو پٹن دا ارادہ کیتا ہے نیزہ نہیں پٹی رہا 5 بندیاں کوشش کی تھی نیزہ نہیں پٹیا جا رہا 10 بندیاں کوشش کی تھی نیزہ نہیں پٹیا جا رہا سواریاں نو ٹورن دا ارادہ کیتا ہے سواریاں نہیں پیاں ٹور دیاں ایک لئیر آیا ہے میرے زین العابدین دے کرے باہن تو پکڑ کے آ جائے تو ساں بد دعا دیتی ہے تاں قافلہ نہیں پیا چلتا تو ساں بد دعا دیتی ہے تاں نیزہ نہیں پٹیا جا رہا حسین دے پتر نے بابا دے سربل ویکھئے بابا دے سربل ویکھئے تے کیا بابا میں بیمارا بابا میں پیاسا ماں بابا میں مظلوم ظالمہ دیاں جھڑکیاں میرے کلو چلیاں نہیں جان دیا ظالمہ دی جبر میرے کلو برداشت نہیں ہوندہ بابا یتیم پتر تے بیمار پتر تے رحم کرو قافلہ ٹورو نیزہ پٹیا جائے سواریاں ٹور پون بابا مہربانی کرو عاشقو اہل بیت دا درد لے کے بیٹھن والو سری انور وچوں آواز آئی شہید زندہ نے شہید نے سید الشہداء فرمایا پترا قافلہ کی میں ٹورا میری سکینہ قافلے وچ کوئی نہیں میرے سینے تے سون والی سکینہ میرے بازوان تے سون والی سیدہ قافلے وچ کوئی نہیں جناب زین العابدین نے پھپھو زینب نو کیا پھپھو میری بہن سکینہ نو ایکھو سواری تے کوئی نہیں مینو دین گھر بیٹھیا مل گیا ہے پچھو حسین دی تھی کڑو کیڑیاں قربانیاں دیتی پچھو بیمارے کربلا وچوں کیڑیاں قربانیاں دین تو بعد کلمہ ساڑھے تک پہنچی ہے جناب سیدہ زینب ننی پاک سکینہ دے قدمہ دے نشانہ تے ٹردیاں جا رہی ہیں شام دا بیلا ہو گیا ہے سکینہ باغ فاطمہ دی کلی دھوپ دی وجہ تو ایک جھاڑی ہے او دا سایہ ہے سیدہ اس سایہ تھلے جا کے بہ گئیاں نے اکھ لگ گئی ہے ویران تو بچھڑی بہن بابا تو بچھڑی بہن تھی کئی دنہ دی پیاسی تھی او دھیاڑے ہو دیاں دے دکھ تے برداشت نہیں ہوندے جنہ دیاں دکھی ہوندیاں او باپ دی کمر جھک جاندی ہے جنہ دیاں گھراں وچ دکھی ہوندیاں باپ تے ماں ہر ویلے تڑپ دے رہندے کیڑی قسمت ماڑی ہے میری دھی دی لوگوں دھیاں بیٹھے ہو اللہ سب دیاں نو خوشحال رکھے سکینہ پاک دا صدقہ جناب زینب عالیہ ٹردیاں جھاڑی دے قریب پہنچیاں نے جھاڑی دے قریب پہنچیاں نے جدوں قریب گئیاں اتنی دیر نو شام پہ گئی ہے انیرا ہو گیا ہے جناب زینب نے بیکھے ہے ایک برقع پوش بی بی ہے جڑی سکینہ نو جا کے بیٹھی ہے جھولی وچ لئی بیٹھی ہے چمدی پئی ہے سکینہ کربلا دی کہانی پیاں بیان کر دیاں انج میرے بابے دے گلے تے ظالم خنجر چلایا ہے انج میرے ویر اکبر نو ظالم برچھی ماری ہے انج میرے چاچو عباس دے بازو کٹیتے نے برقع
برقع پوش بی روئی بھی جاندی ہے، نالے کربلا دا واقعہ بھی سندی پئی ہے۔ جناب سیدہ زینب جدوں قریب گئیاں نے جا کے آکھیا اے برقع پوش بی کون جے؟ ساڈی یتیم بچی نو چاہ کے بیٹھیاں جے، ایتھے کوئی یتیماں نال پیار کرن والا نہیں، ایتھے کوئی آل نال محبت کرن والا نہیں، تسی کون جے؟ تڑپ جا سو حسین مسجد چ بیٹھن والے ہو۔ اگوں برقع پوش بی فرمایا بھول گئی ہے زینب تیری ماں فاطمہ۔ سیاڑیا نہیں پہچانیا نہیں تیری امی فاطمہ ماں، میں جنت وچ ویکھیا ہے میری تھی باپ دی بچڑی تھی کلی سکتی ہے، میں اللہ کو اذن لے کے آ گئی ہاں میری بیٹی کدے ڈر نہ جاوے، رات پوندی پئی ہے کتے بیٹی ڈر نہ جاوے۔ اللہ اکبر۔ ثانیہ زہرا نے کہا امی او دو کتے سے جدو ظالم خنجر چلا رہے سن سانو قیدی کر رہے سن، فرمایا میں سب کچھ ویدی رہیاں دعا کرتی رہیاں اللہ حسین نو نانے دی پگ دی لاج رکھن دی توفیق دیویں، زینب نو میری چادر دی لاج رکھن دی توفیق۔ اللہ تو نو جزائے خیر عطا فرمائے۔ اس تو بعد مزید اگے نہ میرے وچ بیان کرن دی جرت نہ تواڈے وچ سنن دی سکت، اے اتنا دردناک واقعہ ہے۔ میں ایک جمعے تے بیان پہ کراں تے میرا ایک مقتدی کھڑو گیا دا کاری جی اللہ دا واسطہ ہی نہیں بس کرو کوئی بندہ مر جاسی گی۔ اے اوہی ہستیاں جنہ ایڈے جبر تے ایڈیاں تکلیفاں برداشت کر کے بھی نانے دی امت دی لاج رکھی، نانے دی امت نو بچایا، نانے دی امت تے کرم فرمایا، نانے دی امت تے مہربانی فرمائی۔ اللہ اکبر۔ بس آخری جملہ میں پیش کر کے گل مکان لگا۔ کون؟ حسین۔ اسی نوکر آل محمد دے، اسی نوکر آل محمد دے، ساڑی جند تے جان حسین، سارے آکھنا ہے ساڑی جند تے جان۔ تقریر مک گئی ہے بس ایک باری تسی بولو پیار نہ، ساڑی جند تے جان دتے پتر پھرا سب راہ خدا کی تبہوں احسان حسین، اساں سنیانو کدی نہیں بھولنا جی میں پڑھیا قرآن۔ چلو وہ شعر میں پڑھ دینا۔ شاہ است اچھی شاہ است زور نہ شاہ است دل نہ شاہ است بادشاہ است دین است دین پناہ است۔ اچھا میرے آقا حسین نے کتے سر کٹائے؟ کتے سر کٹائے؟ سارے بولو۔ کربلا وچ سجدے کتے سر کٹائے؟ سارے بولو۔ سب نو پتہ ہے کربلا وچ حسین دا سر سجدے وچ کٹیا، پھر سانو نمازی تا بڑھنا چاہیے۔ حسین نے نیزے تے قرآن پڑھیا، سانو قرآن پڑھنا چاہیے۔ تیسرا پیغام ہے ظالم دا ساتھ نہیں دینا، نماز پڑھنی ہے قرآن پڑھنا ہے تے ظالم دا ساتھ نہیں دینا۔ اللہ پاک میری حاضری قبول فرمائے۔ ہونا اللہ یاسین صاحب ذرا حوصلے میں چاہو نا تے میری گل سنو۔ بسم اللہ۔ بس میں آخر تے تہاڈی طرفوں اپنے طرفوں اپنے پتر یاسین تے بزرگانوں پیغام دینا چاہنا، مسافر مدینے شہر جانے والے، مسافر مسافر مدینے شہر جانے والے، میرا مصطفیٰ نو سلام عرض کرنا، ساڈا بھی حضور دی بارگاہ وچ سلام پیش کرنا، اور اینا دی حاضری
یقیناً قبولیت آڑیے، کیونکہ نبی پاک دے نواسے دا ذکر کر کے ذکر کرا کے جا رہے ہیں، جدوں حسین دا وسیلہ لے کے جاویے تے سائیں ڈھیر کرم کر پائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام۔ امتی لب پہ جاری رہا، امتی لب پہ جاری رہا، ایسے غم خوار امت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام۔ السلام ہے سبز گنبد کے مکین، السلام ہے رحمت للعالمین، الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ وازواجکہ واولادکہ یا سیدی یا حبیب اللہ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ المتقین، الصلاة والسلام علی رسولہ سید الانبیاء والمرسلین وعلی کل ملائکۃ المقربین وعلی عباد اللہ الصالحین۔ یا رب وحدہ لا شریک، ہم سب کی حاضری قبول و منظور فرما۔ اللہ میرے اور حاضر مجلس دے حضور صلی اللہ علیہ وسلم دی پوری امت دے پچھلے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ اللہ حضور صلی اللہ علیہ وسلم دی غلامی وچ رکھ، حضور صلی اللہ علیہ وسلم دی غلامی وچ ہی ماری، حضور صلی اللہ علیہ وسلم دی غلامی وچ ہی اٹھائیں، مریت خاتمہ بالخیر فرمائیں۔ اللہم صلی اللہ محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم علیہ برحمتک یا ارحم الراحمین۔